امریکی فوج دا رات گئے جنوبی ایران تے فضائی حملہ۔ سینٹکام حکام دے مطابق امریکی فورسز نے جنوبی ایران وچ سیلف ڈیفنس دے تحت حملے کیتے۔ ڈرونز لانچنگ سائٹس تے ایرانی کشتیاں نوں نشانہ بنایا گیا۔ کشتیاں بارودی سرنگاں وچھان دی کوشش کر رہیاں سن۔ اس توں قبل ایرانی شہر بندر عباس وچ کئی دھماکیاں دی آوازاں وی سنیاں گئیاں سن۔ ایران افزودہ یورینیم ساڈے حوالے کر دے تاکہ امریکہ تے تلف کیتا جا سکے، امریکی صدر ٹرمپ دا سوشل میڈیا تے بیان۔ آکھیا، ایران نوں افزودہ یورینیم یا تے امریکہ نوں دینا ہووے گی، ورنہ کسے ہور قابل قبول جگہ تباہ کرنا ہووے گی۔ ٹرمپ دا سارے اسلامی ملکاں توں ابراہیمی معاہدے اتے دستخط کرن دا وی مطالبہ۔ آکھیا، ابراہیم معاہدے اتے دستخط دا آغاز سعودی عرب تے قطر توں ہونا چاہیدا ہے۔ فلسطین ریاست دے قیام تک اسرائیل دے نال معمول دے تعلقات نہیں ہو سکدے، سعودی عرب دا واضح موقف۔ فلسطینی ریاست دے قیام نوں اسرائیل دے نال معمول دے تعلقات لئی بنیادی شرط قرار دے دتا۔ عرب میڈیا دے مطابق سعودی عرب نے واضح کیتا، فلسطین دی ریاست دے قیام تک اسرائیل نوں تسلیم نہیں کراں گے۔ حج دا رکن اعظم وقوف عرفہ اج کیتا جاوے گا۔ عازمین میدان عرفات وچ جمع ہون گے۔ طارق مسجد نمرہ وچ خطبہ حج سنن گے تے غروب آفتاب دے بعد حجاج مزدلفہ روانہ ہون گے۔ حجاج اج رات مزدلفہ وچ کھلے آسمان تلے گزارن گے۔ تے پاکستان وچ بوہرا برادری اج عید الاضحیٰ منا رہی ہے۔ کراچی دی طاہری مسجد وچ نماز عید دا اجتماع۔ ملک وچ امن و سلامتی، خوشحالی تے ترقی لئی دعاواں۔